بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ولادت باسعادت ہر کوئی بیان کرے گے، لیکن آپ دی جدگی کو کوئی دنیا اس بیان نہیں کرے گا۔ آپ دی آخری نماز کو کوئی نہیں بیان کرے گا۔ آپ مرض بستر دیان تے جڑی امت کو تعلیم دے گئے اون تعلیم کو کیوں فراموش کرے گئے ہو؟ وہ بھی میرے نبی کریم دیا وسیطہ یاد کرو جڑیاں آپ نے ہاتھ کھڑے کر کے حضرت سیدہ عائشہ کو کی جان امام کائنات نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ یہودیاں عیسائیں تے لعنت کرے جنہوں نے اپنے نبیوں دے قبریں کو سجدہ کاچا بنایا۔ گویا کہ آپ دا اشارہ آئی کہ میرے بعد خیال کرائے قبریں کو سجدہ کا نہ بڑھائے، والا آپ نے وضاحت فرمائی ہے لا تجعل قبری وثن یعبد، اللہ میری قبر کو پوجا پاٹ دا ذریعہ نہ بناویں۔ آمد مصطفیٰ مرحبا دے نعرے بھی مریں دے ہو تے قبراں بھی پوجیں دے ہو، آمد مصطفیٰ دے نعرے بھی مریں دے ہو تے داتا علی ہجویری کو سمجھ دے ہو، آمد مصطفیٰ دے نعرے بھی مریں دے ہو تے سخی سرور دی جاتے بن کے سجدے بھی کریں دے ہو، آمد مصطفیٰ دے نعرے مریں دے ہو، زندہ پیر دی جاتے بن کے بیماریں دے غسل کرویں دے ہو، آمد مصطفیٰ مرحبا دے نعرے مریں دے ہو، مشکل کشا علی پاک کو منیں دے ہو، آمد مصطفیٰ دے نعرے مریں دے ہو، غوث اعظم تسا اپنے پیر سیمن شاہ کو منیں دے ہو۔ آج اہل الحدیث اللہ دے نبی کریم دی سیرت دا جھنڈا چاہ کے کھڑا ہویا ہے تے ساڑا آج اعلان ہے کہ اسا نبی دی صورت بھی منیں دے ہیں، آپ دی سیرت بھی منیں دے ہیں۔ اللہ دے نبی فرمایا قبریں تے سجدے نہیں کرنے، آل الحدیث قبریں تے سجدہ نہیں کریں گا۔ اللہ دے نبی فرمایا غیر دی پوجا پاٹ نہیں کرنی، اہل حدیث غیر دی پوجا پاٹ نہیں کریں گا۔ جے جڑے مرضی گستاخی دے فتوے لا، جے جڑے مرضیاں تبصرے کر، جے جڑے مرضی کہہ کے کر، آل الحدیث دا عقیدہ ہے نبی کریم علیہ السلام دی اطاعت اتباع دا ہار اپنے گلے چپا سمجھو اللہ تے کو اپنی ولایت بھی دے رہے سی تے جنت بھی حقدار بنا رہے سی۔ اے رب دی عبادت کی تھی کرو، اے میرے نبی دی بیعت کا مقصد ہے ساری دنیای نصیحت کو نوٹ کرے۔ لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا، جن لوگوں نے اپنے نبیوں دے قبریں تے سجدے کیتے ہیں نبی کریم فرمائیں اللہ انہاں تے لعنت کرے۔ آج کوئی کلمہ بھی میرے نبی دا پڑھے تے قبراں تے سجدے بھی کرے تے آکھے میں نبی دا عاشق ہاں، اے بات اسا منن تے تیار نہیں۔ نبی دا دیوانہ ہو ہے، نبی پاک دی بیعت دا مقصد ہوں سمجھے جہاں نظریہ ہے عقیدہ ہے متھا دیوان اللہ بھی اللہ ہے تے متھا جھکامنا بھی صرف کہندے علیہ الصلوۃ والسلام نال محبت دا ہر کہیں دا اپنا ایک وکھرا انداز ہے۔ ایک محبت یہ بھی ہے کہ نبی علیہ السلام نے جو امت کو وسیطہ کی چن، اگر کوئی امتی آپ دے وسیطیں تے عمل چا کرے یہ بھی ایک محبت ہے، اور یہ محبت دا ایک اچھا انداز ہے کہ نبی علیہ السلام نے جو امت کو تعلیم دیتی ہے پیغام دیتا ہے انہاں تعلیمات تے اسا عمل کرو۔ ویسے تا نبی علیہ السلام دی سیرت ماشاءاللہ، آپ دی صورت ماشاءاللہ، آپ دا اخلاق ماشاءاللہ، کیا ہی بات، کہیں نہ کوئی اختلاف نہیں۔ اللہ تعالیٰ نے آپ کو مقام دیتے مرتبہ دیتے، لیکن اصل جڑی چیز ہے وہ ہے آپ دی غلامی، آپ دی تابعداری، آپ دی اتباع۔ قرآن گواہی دیں دے کہ رسول دا مقصد ہی ہوندے کہ رسول دی پیروی کی تھی وجہ وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ وَمَا أَرْسَلْنَا مِن رَّسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ۔ کوئی رسول خاص کر سارے رسول نبی کریم علیہ السلام دی بیعت دا مقصد
آپ دی رسالت دا مقصد، آپ دی ختم نبوت دا مقصد، آپ دی دنیا دے اندر آمد اور تشریف آوری دا مقصد اللہ کریم نے ہکو جے مختصر تے پیارے جملے دے اندر بیان فرمائے۔ اللہ فرمائے دے میں رسول بھیجے میں این واسطے بھیجے میں تاکہ میرے رسول کریم دی بات دا آکھن بنیا ونجے، میرے رسول کریم دے فرامین دا لحاظ کیتا ونجے۔ وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ۔ زندگی ساری نبی کریم دے فرمان دے مطابق ہونی چاہیے، نماز نبی کریم دے فرمان دے مطابق ہونی چاہیے، روزہ حج زکات تے طور طریقے زندگی دے نبی دے فرمان دے مطابق، اے اصل سارے نبی کریم دی بے ست دا مقصد ہے۔ امام کائنات دیاں زلفاں بیان کرنا بھی آپ نال محبت ہے، لیکن نبی کریم علیہ السلام دے فرمان دی لاج رکھنا اصل محبت ہے۔ آپ دی دستار تے آپ دی پگ بیان کرنا اے بھی آپ نال محبت ہے، لیکن آپ دے بعد دی لاج رکھنا اصل محبت ہے۔ نبی کریم علیہ السلام دا معراج بیان کرنا بھی محبت تے مننا بھی محبت، آپ دی ہجرت بیان کرنا بھی محبت تے ہجرت بیان کر کے والوں کو سمجھنا بھی محبت، آپ دے لباس علیکار لباس پاونا بھی محبت ہے، لیکن ربیع الاول دا جڑا اصل پیغام ہے، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا۔ اصل جڑا نبی دا مقصد ہے وہ اطاعت ہے، جڑے ویلے میرے نبی کریم دا فرمان آونجے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم میں فرمایا میرے پیغمبرہ جیڑا بندہ اے ارادہ کرنا ہوئے کہ میں اپنے اپنا نال محبت کروں تے اللہ میرے نال محبت کرے، جیڑا اللہ نال یاری لاونا چاہندے، اللہ نال دوستی لاونا چاہندے، جیڑا اللہ دا ولی بڑھنا چاہندے، جیڑا اللہ دے قریب ہونا چاہندے، جیڑا اللہ کریم دا پیار حاصل کرنا چاہندے، ان دا ہکو طریقہ ہے، ان دا ہکو ذریعہ ہے، ان دا ہکو رستہ ہے کہ وہ امام کائنات نبی کریم شفیع المذنبین رحمت للعالمین دی اتباع چا کرے، اللہ دے نال محبت چا کرے سی۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ اللہ پاک نے قرآن کریم دے بے مقام تے فرمائے دنیا کائنات والے ہو، اگر تساں چاہندے ہو کہ تساں اللہ دی اطاعت کرو، اگر چاہندے ہو کہ تساں سونے اللہ دا آکھن منو، اگر تساں چاہندے ہو کہ سونے اللہ دی بات منو، بل تساں ایویں کرو میرے نبی دی اطاعت چا کرو۔ وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، جیڑا جیڑا میرے پیغمبر دی اطاعت کرے نا ویسی سمجھو میں اللہ دی اطاعت دا حق ادا کر دیتے، جیڑا میرے نبی دی غلامی کرے سی سمجھو توحید دا حق ادا کر دیتے، جیڑا میرے نبی دی غلامی کرے سی سمجھو حج بیت اللہ دا حق ادا کر دیتے، جیڑا میرے نبی دی غلامی کرے سی سمجھو اپنے اللہ دی پڑھی ہوئی نماز دا حق ادا کر دیتے۔ یعنی اللہ کریم دی اطاعت
اطاعت بھی جناب رسول دی اطاعت نالے ایمیں غلامی رسول میں موت بھی قبول ہے نعرے مارن دا کوئی فائدہ نہیں ربیع الاول میں آمد مصطفیٰ مرحبا دے نعرے مارن دا کوئی فائدہ نہیں آپ دی ولادت دے جشن مناون دا کوئی فائدہ نہیں آپ دی آمد دے بازار سجاون دا کوئی فائدہ نہیں آپ دی آمد دے گلیاں سجاون دا کوئی فائدہ نہیں اصل اپنے دل کو سجاونے اصل اپنے دماغ کو سجاونے اصل اپنا عقیدہ سجاونے اصل اپنا لباس سجاونے اصل اپنی نماز سمجھانی ہے اصل اپنی زندگی سجاونی ہے اللہ دے میرے پیغمبر دی بے ست مقصد ہے سارے کلمہ پڑھنا جن ذمہ داری ہے جڑا جڑا میرے نبی دی غلامی کرے سی میں سمجھو میں اللہ دی اطاعت دا حق ادا کر لیتے سی اصل کیڑی شے بولو بھئی ہن کھڑائے وے تو برداشت اصل کیڑی شے سارے دسو کیڑی شے اصل کیا ہے اصل نبی دے فرمان کو مننا ہے آپ دی وصیت کو مننا ہے آپ نے پتہ کیا فرمایا جڑے ویلے نبی کریم دی وفات کری بھائی یہ جڑی وڈی ہستی کو بھی موت نے نہیں معاف کیتا یہ جڑی وڈی ہستی کل نفس ذائقۃ الموت آپ دا وقت کری بھائی آپ نے بڑی بڑی تعلیمات لکھا ولادت باسعادت تے ہر کوئی بیان کرے دے لیکن آپ دی جدگی کو کوئی دنیا اچ بیان نہیں کرے دا آپ دی آخری نماز کو کوئی نہیں بیان کرے دا آپ مرض بستر تے آن تے جڑی امت کو تعلیم دے گئے او تعلیم کو کیوں فراموش کرے دے ہو وہ بھی میرے نبی کریم دیا وسیعتاں یاد کرو جڑیاں آپ نے ہاتھ کھڑے کر کے حضرت سیدہ عائشہ کو کی جان امام کائنات نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ یہودیاں عیسائیں تے لعنت کرے جنہاں نے اپنے نبیوں دے قبریں کو سجدہ گاہ بنایا ہویا کہ آپ دا اشارہ آئی کہ میرے بعد خیال کرائے قبریں کو سجدہ گاہ نہ بنائے والا آپ نے وضاحت فرمائی ہے لا تجعل قبری وثن یعبد اللہ میری قبر کو پوجا پاٹ دا ذریعہ نہ بناویں آمد مصطفیٰ مرحبا دے نعرے بھی مریں دے ہو تے قبراں بھی پوجیں دے ہو آمد مصطفیٰ دے نعرے بھی مریں دے ہو تے داتا علی ہجویری کو سمجھ دے ہو آمد مصطفیٰ دے نعرے بھی مریں دے ہو تے سخی سرور دی جاتے بن کے سجدے بھی کریں دے ہو آمد مصطفیٰ دے نعرے مریں دے ہو زندہ پیر دی جاتے بن کے بیماریں دے غسل کرویں دے ہو آمد مصطفیٰ مرحبا دے نعرے مریں دے ہو مشکل کشا علی پاک کو منیں دے ہو آمد مصطفیٰ دے نعرے مریں دے ہو غوث اعظم تسا اپنے پیر سیمن شاہ کو منیں دے ہو آج اہل الحدیث اللہ دے نبی کریم دی سیرت دا جھنڈا چاہ کے کھڑا ہویا ہے تے سادہ آج اعلان ہے کہ ایسا نبی دی صورت بھی منیں دے ہیں آپ دی سیرت بھی منیں دے ہیں اللہ دے نبی فرمایا قبریں تے سجدے نہیں کرنے آل الحدیث قبریں تے سجدہ نہیں کریں گا اللہ دے نبی فرمایا غیر دی پوجا پاٹ نہیں کرنی اہل حدیث غیر دی پوجا پاٹ نہیں کریں گا جے جڑے مرضی گستاخی دے فتوے لا جے جڑے مرضیاں تبصرے کر جے جڑے مرضی کہہ کے کر آل الحدیث دا عقیدہ ہے نبی کریم علیہ السلام دی اطاعت اتباع دہار اپنے گل چپا سمجھو اللہ تے کو اپنی ولایت بھی دے رہے سی تے جنت بھی حقدار بنا رہے سی کیڑی شے ضروری ہے سارے جواب دے اطاعت کیڑی شے میاں مٹھو نہیں بڑھنا اساں دیں ربیع الاول وچ نبی سی این غیر دی پوجا دی نفی کرن تے رب دی عبادت دی تعلیم دیوان فرمائے نے کل ہے رب دی عبادت کی تھی کرو اے میرے نبی دی پیسہ کا مقصد ہے ساری دنیای نصیحت کو نوٹ کرے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد جن لوگوں نے اپنے نبیوں دے قبریں تے سجدے کیتے ہیں نبی کریم فرمائے اللہ انہاں تے لعنت کرے
اج کوئی کلمہ بھی میرے نبی دا پڑھے تے قبراں تے سجدے بھی کرے تے آکھے میں نبی دا عاشق ہاں، اے بات اسا منن تے تیار نہیں۔ نبی دا دیوانہ ہو ہے، نبی پاک دی بے صد دا مقصد ہوں سمجھے، جہاں نظریہ ہے، عقیدہ ہے، متھا دیوان اللہ بھی اللہ ہے تے متھا جھکامنا بھی صرف کہندے کو چاہیے، اونچا جواب دے کہندے کو اے نبی کریم دی بے صد دا مقصد ہے۔ قولوا لا الہ الا اللہ، قولوا لا الہ الا اللہ، قولوا لا الہ الا اللہ۔ حضرت ام عائشہ پوچھا ہے اللہ دے نبی تواڈے اوتے کدی کوئی زندگی دا اوکھا وقت بھی آئے، این مشکل وقت احد پہاڑ والے اور احد دی جنگ والے کے زیادہ کوئی سخت وقت آئے؟ نبی علیہ السلام فرمایا میری پیاری عائشہ طیف دی بستی والا ماحول میں کو نہیں بھولدا، جیڑے ویلے میں کو پتہ لگا ای مکے دے سردار ٹھڈے علاقے دی وجہ تو طیف دے علاقے گئے ہوئے نا تے میں حضرت زید کو رلا کے ٹر پیام نبی کریم علیہ السلام نبی کریم علیہ السلام جڑے ویلے طیف دے بازار گئے، سارے سردار مکے دے طیف والے ٹھڈے علاقے دی سیر دی وجہ تو کٹھے تھے ہوئے ہیں۔ نبی کریم علیہ السلام جڑے ویلے آئے آ کر کے آکھن لگے ہوئے مکے دے سرداروں، مکے دے نوابوں، میں تو کو دعوت لیوان آیا۔ دعوت کیا ہے؟ لات دی پوجا نہیں کرنی، یہ دعوت اہل حدیث دی ہے۔ یہ کٹ اساں کسے بھرا میں کو آدھے میاں کچھ دا کچھ تھی وجہ اللہ نال شرک نہیں کرنا، یہ ربیع الاول دا پیغام ہے۔ لات دی پوجا نہیں کرنی، منات دی نہیں کرنی، عزہ دی بل سرداریں کیا کیتا؟ پتھر مارے آنے میرے نبی کریم دے جسم کو زخمی کیتا آنے۔ حضرات باتاں ڈھیرن لیکن اصل جڑا کانفرنس دا میں میسیج دیونا چاہنا اپنے دوستاں کو اور اسرار تے پیار بھی مننا چاہنا، وہ یہ ہے کہ اللہ دے پاک پیغمبر دی بے صد دا مقصد رب دی توحید کو بلند کرنا ہے۔ اے میری مارکیٹ ہے سوندے سی کیا کروں مجبوری ہے، اے میرا ہمسایہ ہے سی کیا کروں مجبوری ہے، اے میرا فلاں ہے سی کیا کروں مجبوری ہے۔ نا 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 نا، توحید دے معاملے تے کوئی کمپرومائز نہیں کرنا۔ ہمسایہ ہے، رشتہ دار ہے، اپنا ہے، پرایا ہے، کوئی ہے، سارے کو ہکا دعوت رہنی ہے۔ ربیع الاول دا مقصد اللہ دی عبادت، آپ دی بے صد دا مقصد اللہ دی عبادت، آپ دی آمد دا مقصد بھی اللہ دی عبادت۔ اللہ تو دعا اللہ عمل دی توفیق بخشی۔ سارے دوستیں دا شکریہ، واللہ میں تھوڑا کٹ تھوڑی محبت تھوڑا پیار دے کے میرے کلو الفاظ نہیں نہ ہی میں تھوڑی صحیح مانے محبت دا جواب دے سکتا، لیکن اتنا ضرور آکساں یا اللہ جی میں اتنا کٹھے ہیں ایویں سکوں اپنی بہشت چٹھا فرما۔ دوستیں یا فرمائشاں ڈھیرن لیکن کہیں بے ویلے پوریاں کرے سوں ہون بلا تاخیر فخر سعادات ترجمان کتاب و سنت وکیل مسلک محدثین وکیل صحابہ محترم جناب پیر سید سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ ساری جماعت دے عظیم عالم دینن اور ساری جند جانن ساری دعائے انہیں دا سایہ سارے سریں تے اللہ تعالیٰ قائم دائم رکھے اور اللہ تعالیٰ انہاں دی حفاظت کرے اور انہاں کے اللہ مزید کتاب و سنت دی ترویج اور اشاعت دا کم گھنے۔ میں اے ضرور گزارش کرے ساں شاہ جی دا بیان اون بندے کو سمجھ اندے جیڑا بندہ توجہ نال سنے ادھر ذہن اچھ رکھا ہے کیونکہ شاہ جی گفتگو کریں اشارہ تنگالیاں ایسا کر ویندن جیڑیاں سمجھن دے قابل ہو جائیں یاد رکھا ہے، لیکن یہ اوکو سمجھ آسن جیڑا توجہ اجراسی۔ بہت شکریہ دوستیں دا تشریف کے نندن آخری اور خصوصی خطاب انشاءاللہ انہ دے بیان تو بعد شاہ جی دے بیان تو بعد تفصیلی دعا تھی سی اتھائیں جتاں بیٹھے ہو اتھائیں کھانا انشاءاللہ پیش کیتا ویسی مرکز مودہ دے وڈے وڈے طلباء تو آکو شیخ فدا ارمان صاحب سڑے دے پن سٹیج دے پچھلے پاسے آوے سو تاکہ اساں شاہ جی دے بیان دوست جڑے ہیں وہ کھانا پاون شروع کرے سن تاکہ بعد نظمی نہ تھی گئے، لیکن اپنی جگہ تو کوئی نہ اٹھ سی اتھائیں بیٹھے رہا سو۔ یوتھ فور دے ذمہ داران تو بھی گزارش ہے وہ بھی رابطہ کرن سارے دل جمینات شاہ جی دا بیان سنو اور انشاءاللہ شاہ جی دے بیان تو بعد تفصیلی دعا جندے اس تواری شرکت ضروری ہے، دعا دے دوران ہی توارے سامنے کھانا پیش کر دیتا ویسی۔ میں مشکور ہاں ساری دوستیں دا بھائی داؤد خان خلول صاحب دا اور باقی احباب دا علماء کرام دا تمام جماعتی احباب دا اللہ سب کو جزائے خیر دے وے۔ خطاب فرمیندن فضیلت الشیخ حضرت مولانا سید سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی۔
اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين يا حي يا قيوم برحمتك نستغيث رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة في الدنيا والآخرة اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة في الدنيا والآخرة لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير یا اللہ اساں جتنا مسلمان اتنا حاضر ہیں یا اللہ اساں سارے دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما یا اللہ جڑے مسلمان بیمار ہیں سب کو شفا عطا فرما یا اللہ جڑے مسلمان مقروض ہیں سارے کو قرضے تو نجات عطا فرما اے اللہ جڑے جڑے پریشان حال ہیں سب دیاں پریشانیاں دور فرما یا اللہ للہیت نصیب فرما اے اللہ جڑے مسلمان مظلوم ہیں مظلومہ دی مدد فرما یا اللہ جڑے جڑے تیرے بندے جتوں جتوں چل کے ہیں سب کا چلاون قبول فرما یا اللہ دل دینے ارادے پورے فرما یا اللہ جنہاں دے والدین بیٹی بنا رشتہ دار دور دے قریب نہیں دنیا جو چلے گئے سب کی مغفرت فرما یا اللہ جنہاں نے بزم اور محفل جو جو تعام ہم کی تھے جو جو شفقت کی تینے ساتھ لیتے نے اللہ سب سے اپنی رحمت فرما یا اللہ ملک پاکستان دی خیر فرما یا اللہ اسلامی سرحدیں دی حفاظت فرما یا اللہ اسلامی سرحدیں دی حفاظت فرما اے اللہ حرمین شریفین دی حفاظت فرما یا اللہ بیت المقدس تے مسجد اقصی دی حفاظت فرما اے اللہ فلسطین تے مظلومہ دی مدد فرما اے اللہ کشمیر نے مظلومہ دی مدد فرما یا اللہ سارے جیاں گناہگار کوئی نہیں تیرے جیاں بخشہار کوئی نہیں اللہ سارے کبیرہ صغیرہ گناہ معاف فرما یا اللہ ساری جماعت نے محسن سنیتر ڈاکٹر حافظ عبدالکریم صاحب کو لمبی صحت علی ایمان علی زندگی نصیب فرما یا اللہ جڑے جڑے لوگ تیرے دین دی خدمت کرن انہوں دی حفاظت فرما یا اللہ کتاب و سنت کا بول والا فرما یا اللہ توحید دی سمجھ نصیب فرما یا اللہ ہر قسم سے شرک کو محفوظ فرما یا اللہ سنت دی اتباع اور پیروی نصیب فرما ہر قسم کی بدعت کو محفوظ فرما یا اللہ صحابہ کرام دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما یا اللہ گمراہی تو بچا ضلالت تو بچا یا اللہ اپنے غضب تو بچا یا اللہ سیلاب تیرے لے کے بچا یا اللہ زلزلے تے جھٹکے کے بچا یا اللہ سارے مسلمان تے اپنی رحمت فرما یا اللہ مرکز کو دن دونے نات چونے ترقی عطا فرما جتنا بھی دین توحید و سنت کی ترویج دے ملا کے ذریعہ اللہ سب کی حفاظت فرما اے اللہ رزق حلال نصیب فرما یا اللہ حرام رزق کو محفوظ فرما یا اللہ جڑے بے روزگار انہاں دی روزی روٹی وچ برکت عطا فرما یا اللہ جڑے بے اولاد نرینہ اولاد عطا فرما یا اللہ جڑے ناجائز قید وچ انہاں دی رہائیاں فرما یا اللہ جڑے بے نماز ہیں انہاں کو اپنے در دا پکا سچا نمازی بنا یا اللہ سب کو نبی کریم علیہ السلام دا پکا سچا تابعدار بنا یا اللہ سب کو اتفاق نصیب فرما یا اللہ اختلاف اور جھگڑے کے محفوظ فرما یا اللہ غیبت چغلی تے حسد کے محفوظ فرما یا اللہ سب کو ایسے عمل کرنے دی توفیق عطا فرما جڑے عمل تے تو رب راضی تھی نہ ہوئے یا اللہ سب کو اپنی طاقت دے نال اپنی رحمت دے نال حج بیت اللہ دی سعادت نصیب فرما یا اللہ جنہ بھیڑی دے بھرا نہیں انہاں کو ویر نصیب فرما جنہ بھراواں دیاں بھیڑی نہیں انہاں کو بھیڑی نصیب فرما یا اللہ تمام مسلماناں دے گھراں تے اپنی رحمت فرما یا اللہ تمام مسلماناں دے کاروبار وچ برکت عطا فرما یا اللہ جڑے جڑے علماء حق تشریف فرمائے نہ سب دی آمد قبول فرما
یا اللہ جنہوں نے بیانات کی دنیا اللہ سب کو سمجھن دی اور عمل دی توفیق عطا فرما یا اللہ سب کو ہر قسم سے شر کو محفوظ فرما شیطان دے ہر حملے تو محفوظ فرما یا اللہ جنہوں دوستوں نے آج کی دعوت خیرات جو حصہ ملا ہے بزم اور محفل اور پروگرام کو کامیاب کرائے نے اللہ تو آپ بہتر جان رہی انہوں نے سارے معاملات آسان فرما یا اللہ سارے گناہاں کو معاف فرما یا اللہ سارے دیاں گناہگار کوئی نہیں تیرے دیاں بخشنہار کوئی نہیں اے اللہ میرے والد محترم سمیت جنہ دے ابا جی جنہ دیاں مامائیں دنیا تو چلے گئے اللہ سب دیاں قبر منور فرما یا اللہ زندگی دے اسلام والی دے جڑے ویلے موت آوے مرتے ٹائم ایمان دی دولت نصیب فرما یا اللہ بزرگاں دا احترام نصیب فرما چھوٹے تے شفقت دی توفیق عطا فرما یا اللہ علماء کرام دی خدمت کرن دی دین دی خدمت کرن دی دیندارے دی خدمت کرن دی توفیق عطا فرما یا اللہ کتاب و سنت دی خدمت نصیب فرما یا اللہ سب کو آپس سے محبت پیار نصیب فرما حسد کے بچا سب کو آپس سے الزام بہتان کے بچا یا اللہ سب کو کھنڈ کیر بنا لے اے اللہ کی توحید و سنت نصیب فرما یا اللہ جڑے جڑے تیرے بندے تیری رضا دی خاطر جتوں چل گئے ہیں سب کا چنانا قبول فرما یا اللہ جڑے جڑے سارے دوست دنیا تو چلے گئے سب دی آخرت آسان فرما یا اللہ جڑے جڑے بیمار ہیں سب کو شفا عطا فرما یا اللہ علماء حق دی حفاظت فرما یا اللہ سارے مسلمان دی دعا قبول فرما یا اللہ اسلام دا بول والا فرما یا اللہ دنیا کفر دا منہ کالا فرما یا اللہ ہر پاس اسلام دا بول والا فرما مظلوم مسلمان دی مدد فرما یا اللہ جی میں تیرے گھر سے کٹھے ہیں اپنی خاص رحمت و عنایت نال اپنے جنت والے سب کو گھر سے اکٹھا فرما یا اللہ قیامت نیلی ماحول حمد تلے جگہ نصیب فرما یا اللہ سب کو پیغمبر دا ساتھ نصیب فرما یا اللہ سارے مسلمان دے اوپر اپنی رحمت فرما اے اللہ ساری دعا قبول فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله وصحبه وآل بيته وذريته اجمعين برحمتك يا ارحم الراحمين سارے ساتھی تشریف رکھو کھانا انشاءاللہ پہنچنے دے اور ہم فروری بروز بدھ